اللہ ذوق اللہ کو ذرا سبحان اللہ 40 دینار دی خاطر اپنی اماں دا فرمان تا نہیں بلا سکدا جدہ یہ گل کیتی ہائی دا ڈاکواں دا سردار گل دماغ دے اندر آن لگی چوٹ لگی یار تو ساری زندگی چوریاں کریں دا رہ گئی ہو ڈکیٹیاں تے راہزنیاں دے اندر مصروف رہ گئی ہو ایک معصوم بالے اپنی اماں دا فرمان یاد کی تھی ودے ایسا رب دا فرمان بولائی ودے قدمہ دے اندر ڈھائے پیائے آکھن لگا میں جڑا آج جڑے چوری کنوں ڈکیٹی کنوں ہر گال کنوں توبہ کریں نہ رب دی بارگاہ دے اندر سچے دل دے نال حضرت شیخ عبدالقادر جیلانی عرض کیتا مالک کائنات اگر سچے دل دے نال توبہ کریں دے تے تیری رحمت دے اندر کیا کمی آئی ہے جنہ ڈاکواں دا سردار انہیں توبہ کی تھی جتنے بندے بھی نال ہن وہ آکھن لگے یار اے ڈکیٹی دے اندر اپنا سردار ہے آج توبہ کر گی دیسی تے آپا بھی ہن ڈکیٹ نہ رہو بلکہ آپا بھی توبہ کر کے رب دی بارگاہ دے اندر یہ واسطے علامہ اقبال فرمیندے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی فرمایا اللہ والے دی نگاہ ہوں دیئے فرمایا جس وقت کہیں دوتے نگاہ کرنے میں تا دل دی دنیا تبدیل ہوئے دیئے کیونکہ جنہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ دے مزار دے ہوتے آئے آکے جرائے بہ کے چلا کٹیا نال چھوٹا جا حجرہ بنیا ہویا ہے ہر بندے جائے نٹھائے داتا دے مزار انہیں وہ کمرہ بھی نٹھائے اور اتھا کربہ کے 40 دیوار چلا کٹیا جنا 40 دیوار بعد آپ روانہ ہوان لگے حضرت داتا گنج بخش کنو فیض جو ملے آئے آپ پہ ساختہ بول پہ فرمایا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کہ سارا پیر کامل کامل آرہ رہنما حضرت داتا گنج بخش علی اجمیری رحمت اللہ علیہ دے مزار کنو ٹھرے کیوں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ کو خود مدینے دے تاجدار فرمایا ون معین الدین اجمیر دے اندر ہندوستان دے اندر ون تبلیغ کر وال سمگن کے ہندوستان کے تاؤں سے تائیدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ول دیدار کرایا فرمایا آتے کو اجمیر دی سیر بھی کرا دے ماں دکھا دے ماں کتھاں تے تبلیغ کرنی ہے او حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ چلن داتا دے قدمہ دے اندر بیٹھن 40 دیوار بعد اگاں جرائے جس وقت ہندوستان دی سرزمین دے قدم رکھی آؤں ایک نا دو نا ڈا تے 50 دے 100 دی گل نہیں 1000 یا 2000 5 دا 1000 دی گل نہیں فرمایا 90 لاکھ ہندو کو مصطفیٰ دا کلمہ پڑھاون والا معین الدین ہے یعنی معین الدین دا تھی مانا تھی دا ہے دین دا مددگار اللہ رب العزت اپنے پیاریاں کو چونگن دا ہے مدین واسطے ایک حضرت محبوب سبانی شیخ عبدالقادر جیلانی پیران پیر دستگیر رحمت اللہ علیہ جنہ دے آج 11ویں شریف رات انہ دے عرص مبارک دی محفل آئی اور پورا مہینہ چل دیا رہے دل محفل آؤں نہیں بلکہ پورا سال بھی آپ دا ذکر خیر ہوندہ راندہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں فرمایا انبیاء دا ذکر کرنا عبادت ہے اور ولیاں دا ذکر کرنا گناہ دا کفارہ ہے یعنی انبیاء دا ذکر کرو عبادت ہے اللہ دے مقبول بندیاں دا ولیاں دا ذکر کرو تا رب گناہ باؤ فرما چھوڑے دائے شیخ عبدالقادر جیلانی 11 والا پیر آپ فرمائے دل محکنے وارو جنگل بیابان دے اندر آیا میں اچانک لٹھائے سامنے ایک سفید ریش بزرگ نظر آیا ہے بالکل کمزور ہے چل پھر نہیں سکتا زمین دوتے بہ گیا ہے آواز نے دے عبدالقادر مہربانی کریں آدھر قریب آمیں آ میں کمزور آدمی آمیں کو سہارا دے آکے میں کوٹھا میں آؤ جنہیں گل کی تھی آپ فرمین دل میں چل دا یا قریب آیا ہوں قریب آکے میں کو سہارا دیتا ہے اور کو کھڑا کیتا ہے
کیا دیکھتا فوراً جرا اندہ جسم جرا تر و تازہ ہو گیا ہے چہرے دے نور آ گیا ہے اور فرمایا کمزوری نکاحت ختم ہو گئی ہے حیران ہو گیا ایک لمحے دے اندر یہ چل پھر نہ سکدائی یہ کو سہارا دیتا ہے تا جسم بھی نور اللہ نور ہو گیا ہے چہرے دے تے نورانیت نظر پہ آندی ہے میں آکھیا بابا جی کیا گل ہے آکھن لگا بیٹا گل سن میں ایک انسان نہیں میں تیرے نانے دا دینا تیرا کمزور ہو چکیا میں آج رب کائنات نے دوبارہ طاقت عطا فرما دی ہے فرمایا میں تیرے نانے دا دینا فرمایا جرا کمزور ہو چکیا میں آج رب کائنات وال تیرے ذریعے طاقت یعنی ایسے اللہ دے مقبول بندے بھی ہیں جنہاں دے آمن دے نال دین کو طاقت ظاہر ہے برے آدمی دے برائی دے نال اگر نقصانات تھے نا تو جنہاں نیک آدمی آوے تو بلندیاں بھی ملتے ہیں عظمت بھی ملتی ہے شان بھی ملتی ہے دیکھو تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دعا بیٹھے مقدن مالک کائنات کرم نوازی فرماؤ دو عمر مکہ پاک دی سرزمین دوتے ایک عمر بن خطاب بیا عمر بن حشام یا اللہ دو بندے انہاں دے وچوں ایک کو طاقت دے تاکہ آوے میں مصطفیٰ دا کلمہ پڑھے تے دین کو طاقت مل ونجے اسلام کو قوت مل ونجے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے دعا مکمل فرمائی رب ذوالجلال فرمایا معبود تو سب دعا منگیے اسا انتخاب کر لیتا ہے جرہ توڑے درس تے قابل ہو سی اسا بھیج دینے انہوں جرہ ابو جہل میٹنگ بیٹھا کرے دے کون ہے جرہ ونجے مسلمان دے نبی کو معاذ اللہ قتل کر آوے مو منگیا انعام دے سا عربی نسل دا 100 اٹھوی دے سا ابو جہل اعلان کیتا ہے عمر پاک اٹھیا ہے آکھن لگا ابو جہل اپنے وعدے دا پکا تورا میں ایک کم میں کر کے آنا ابو جہل آکھن لگا میں وعدے دا پکا ہوں عمر تلوار چاہتی ہے او وقت حالی کلمہ نہ پڑیا ہوں تلوار چاہ کے ٹرپن آنے رستے دے اندر حضرت نعیم بن عبداللہ دے نال ملاقات ہوئی حضرت نعیم نے پوچھیا فرمایا عمر کدے پیا وینے آکھن لگا روز روز دا رٹا مقامن ویندا پیاں نواں نبی آیا آج دشمن بن تلوار چاہ کے ویندا پیاں دیکھدا میں کو کون رکیندا ہے حضرت نعیم بن عبداللہ نے کیا فرمایا فرمایا عمر گل سن پہلے اڈے نہ ون پہلے اپنے گھر کو سنبھال تیرے گھر دے اندر مصطفیٰ دا کلمہ پڑھیدا پیا تو بے پاسے ودا تو بے پاسے تلواراں چاہ بدا ٹرتا ہے درہ گھر دی خبر تک گن آکھن لگا کیا گل پیا کرے نہیں آکھن لگا تیرا بہنوئی سعید اور تیری بہن فاطمہ او نبی دا کلمہ بیٹھے پل دن تو تلواراں ودا چاہتی ہیں اور غصہ آ گیا عمر کو یار میں کیرے کم دی خاطر ٹرے آیا او دین میرے گھر دے اندر بھی آ گیا ہے اڈے نہیں پہلے اپنے گھر گیا ہے دروازہ کھٹکایا جنا بہن تے بہنوئی نے آندہ لٹھا دروازہ بند کر دیتا ہے درد مارے چھپ گن دروازے کو دھکا مار اندر داخل ہوئے آکھن لگے بہن دسا کیا پہ ہوندائی فرمایا جرے اللہ دے پاک کلام دی تلاوت بھئی عمر حیران تھی گیا اے بہن جری اکھ اٹھا کے نہ دیکھ سکتی ہے آج سامنے گل کرے کرے دیئے بے تحاشا بہنوئی کو دے بہن کو مارن لگ گیا ہوں حضرت سیدنا عمر دی بہن نے فرمایا عمر گل سن ہون ہاتھ اٹھایا ہی میرے گھر والے دیوتے فرمایا اگر دوبارہ ہاتھ اٹھائیو تو ول پتہ چل سی جس مادہ کھیر تائیں پیتے میں بھی ہوں مادی جائیا فرمایا عمر ذرا رکوان بس جنائے گل کی تھی آکھن لگا یار اے بہن جری دیکھ بھی نہ سکتی ہے میرے طرف نگاہ دے نال نگاہ نہ ملیں دی معلوم تھی دے کیسا اسلام تے مذہب جرا اندے رگن دے اندر ذہن دے اندر دماغ دے اندر دل دے اندر بہ گیا ہے الغرد آکھن لگا بہن ذرا میں کا پاک کلام دی تلاوت تو سنا میں آؤں نئے گل کی تھی اتنے تک حضرت خباب بھی باہر آگے جرے کو درس دے ہونا دے انہاں کے معاملہ بن گیا جرا قرآن سن سی اے ہو ہی نہیں سکتا کلمہ مصطفیٰ دا نہ پڑے
بہت توجہ طلب جملے اتنے تک کیا ہویا معاملہ حضرت سعید بن زید جرے آپ دے بین ہوئی ہیں انہوں نے قرآن دی تلاوت شروع کی تھی طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ چند آیات تلاوت کی تھی یا سورت مریم دی تلاوت کی تھی جو بھی سورت تلاوت کی تھی الغرض نہ دا تلاوت کرنا ہی انہوں عمر پاک دے اکھاں کنو آسو جاری ہو گئے بلکہ کنو پہلے گل اے ہائی کہ حضرت عمر پاک دے بہن نے فرمایا تو پہلے غسل کر پاکیزہ لباس پا اے اللہ دا پاک کلام اے پاک لوگ اے کلام کو ہاتھ لا سکتے ہیں اور حضرت عمر پاک نے کجرہ غسل کیتا ہے پاکیزہ لباس پاتا جنا کلام پاک دی تلاوت سنگی بل ان وقت حضرت عمر کیا کدن آکھن لگے سعید کو نکو گھن جل مصطفیٰ دی بارگاہ دے اندر آیا تھا گرفتار کرن دی خاطرہ میں خود میں سرکار دے ظلفان دا سیدنا حضرت عمر کو گھن کے آئے مختصر کران جنا چل دے حضرت عمر پاک آئیں دروازے دے مقرر کون حضرت سیدنا امیر حمزہ کھڑے حضرت زید بن ارقم دے گھر سرکار تشریف فرمائیں پہرےدار حضرت امیر حمزہ امیر حمزہ کون ہے جے کو مدینے دے تاجدار فرمایا اسد اللہ اور اسد الرسول اے لوگو اے اللہ دا بھی شیر ہے تے مصطفیٰ دا بھی شیر ہے ایویں علی پاک دا لقب شیر دا ہے ایویں حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کو لقب بھی شیر دا ملیا یعنی اللہ دا بھی شیر تے رسول اللہ دا بھی شیر ہے حضرت سیدنا امیر حمزہ کھڑن باقی صحابہ کرام نے آکھن لگے دیکھو عمر پیان دے سیدنا حضرت امیر حمزہ فرمایا یارو آمد جو کوئی گل نہیں اگر او عمر تے میں بھی امیر حمزہ ہوں فرمایا اگر نیک ارادے نالان دا پہ استقبال کرے سوں پر ارادے دے نالان دا پہ تلوار بھی ہوں دی اسی گردن بھی ہوں دی جنہ قریب آیا سرکار مدینہ نے سنیا گل صحابہ دی فرمایا لوگوں صحابہ کو فرمایا کیا گل نے عرض کی یا رسول اللہ عمر تلوار چاہتی آندہ ہے غصے دے نال پہ آندہ ہے مدینے دے تاجدار فرمایا میرے غلاموں ٹھہر ونجو فرمایا عمر ایویں نہیں آندہ پیا میں رات رب دی بارگاہ دعا منگی ای معلوم تھی دے رب عمر پہ میں رات منگیا ہی رب پہ تے عمر ہی میں نہیں لگتے رب نے بھیجا عمر آیا سرکار دی بارگاہ دے اندر قدمہ دے اندر جھک گیا عرض کیتے یا رسول اللہ تلوار چاٹ ٹریا تے پورے ارادے دے نالم پر اللہ دے پاک کلام دی تلاوت سنیے ذہن دے اندر دماغ دے اندر رچ بس گئی ہے یا رسول اللہ کرم نوازی فرماؤ اپنا غلام بناؤ میں کو بھی کلمہ اپنا پڑھاؤ حضرت عمر نے جدا کلمہ پڑھیا صحابہ کرام نے نعرہ تکبیر بلند کیتا ہے مکے دے گلیاں دے اندر جن آواز گئی کافر حیران ہو گیا کھن لگے یار مسلمان تا تھولے آن خوف دی وجہ کنو نہ گندے آن بلے دے نان لک کے باتاں کریں دے آج کوئی معاملہ نوہ تھا نہیں ہو گیا پتا چلیا کہ حضرت سیدنا عمر الجین مصطفیٰ دا کلمہ پڑھ گئی دا ہے حضرت عمر عرض کریں دے یا رسول اللہ اپنا رب سچا ہے فرمایا ہاں رب سچا ہوں یا رسول اللہ تو سا اللہ دے رسول بھی سچے ہی فرمایا ہاں میں اللہ دے رسول بھی سچا ہوں فرمایا قرآن تیری کتاب نازل ہوئی ہے فرمایا او بھی سچی اور جنا اسلام سچا عرض کی دے یا رسول اللہ جنا سچائی دے آئیں وال چھپ کے نہیں آج ظاہر عبادت کرنی آج مکے والے کو پتا چل منجے کہ عمر ایمان گھننا ہے فرمایا کہیں ماں دے لال کو طاقت ہوئے آوے اگر گھر والے جرائے گھر والے کو بیوہ کرنا چاہتا ہے بچے یتیم چاہتا ہے تا آوے عمر دا مقابلہ کرے ادھو مکے دے اندر نبی دے غلامہ نعرہ مارے آؤ ادھو سیدنا جبرائیل آیا عرض کی دے یا رسول اللہ آسمان دے فرشتے بھی عمر دے اسلام دے مبارکہ بے دے باقی رب دے پیارے نال دین کو طاقت ملے دین کو بلکہ انہاں دین کو طاقت مل لیا یہ تا حضرت عمر پاکن والخط لکھے دیا سکیا ہویا دریاوی چل آدھے کیان فرمایا
ونجو دریا کو پیغام دیو خط تحری انتقال کر کے لیتا رکھ دیو درمیان دے اندر واپس آونجو آمین تا دریا پیچھو قدمہ دے اندر خط دے اندر تحریر کیا آئی حضرت عمر پاک نے یہ کچھ لے کے آئی فرمایا دریائے نیل اساں اللہ دی بارگاہ